چار مقام تے رویا. کنے جی توجہ, چار مقام تے رویا. امام ابن کثیر البدایہ والنہایہ دے اندر اس حدیث نو بیان کر دینے, اور دیگر کتب دے اندر مدارج النبوت دے اندر بھی ایک کتاب میرے کو موجود نے الحمدللہ, میں دکھا سکنا ماں کہ مدارج النبوت دے اندر بھی اس حدیث نو بیان فرمایا کہ جناب ابلیس کتنے مقام تے رویا. بولو کتنے مقام تے رویا جی؟ چار مقام تے ابلیس رویا. حضرات ذی وقار ذرا توجہ فرمایا جے, چار مقام تے رون والا ابلیس ہے. اج جڑا خوشی کر رہا ہے او الحمدللہ حضور دے صحابہ دی سنت عمل کر رہا. جیڑا اج اس مہینے دے اندر حضور دی میلاد تے رو رہا ہے, پریشان ہو رہا ہے, سمجھو وہ شیطان والا ہے. او شیطان دا سمجھو ہو گیا پہ. اللہ اکبر, اللہ اکبر. توجہ فرمایا جے, مدارج النبوت دے اندر بھی حدیث پاک موجود ہے. شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ بیان فرمایا, حضرت عائشہ صدیقہ بیان کرنے والیاں راویاں نے اللہ اکبر کی بیان فرمایا کہ شیطان ابلیس چار مقام تے رویا ہے. ان ابلیس رن اربع رنات حین لعن وحین احبط وحین ولد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وحین انزلت فاتحت. ابلیس لائن مردود چار مقام دے رویا. ذرا توجہ فرمایا جے کتنے مقام دے رویا؟ چار مقام دی ابلیس شیطان رویا. نمبر ایک, جدوں انہوں اللہ دی برگد وچوں اللہ دی ذات نے لعنت دا توگ پا کے اپنی برگد وچوں کڈیا, لعنت پائی, دھدکاریا, لعنت دا توگ گلے دے اندر پایا. شیطان بڑا رویا, بڑا رویا, بڑا چیخ چیخ کے رویا کہ اللہ دی ذات نے ایک سجدہ نہ کرن دی خاطر مینوں اپنی بارگاہ دے وچوں دھدکار دیتا. بڑا اس بات تے رویا, میں انی عبادت کرنے والا, میں انی ریاضت کرنے والا, لیکن اللہ دی ذات نے میری عبادت دامان نہیں رکھیا, لیکن ایک سجدہ نہ کرن دی وجہ تو اپنی بارگاہ دے وچوں کٹ دیتا. بڑا شیطان رویا, بڑا شیطان رویا. نمبر دو, فرمایا نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا شیطان دوسری مرتبہ ادو رویا جس وقت شیطان لو آسمان تو زمین دی طرف سٹی آئے, زمین دی طرف پھینک آئے, اس وقت شیطان بڑا رویا, چیخا مار مار کے رویا. ہن سنیا جے تیسری مرتبہ شیطان ادو رویا ہے وحین ولد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. تیسری مرتبہ شیطان ادو رویا جدو میرے محبوب دا امام الانبیاء تاجدار کائنات دا میلاد ہویا. اس واسطے علی اسی الحمدللہ کہنے رل خوشیاں یار مناؤ, اللہ نے کرم کمایا, ساڈا کملی والا آیا, اور ساڈا کملی والا آیا. رل خوشیاں یار مناؤ, سارے پڑھ لو, رل خوشیاں یار مناؤ, اللہ نے کرم کمایا, ساڈا کملی والا آیا, ساڈا کملی والا آیا.
الحمدللہ اج سنی اس وجہ تو خوشی مناوندا ہے اللہ دی ذات دا فضل ہویا ہے تاریکیاں ختم اندھیرے ختم نور ہی نور اجالا ہی اجالا ہو گیا ہے جیڑا حضور تے میلاد تے رویا او شیطان ہے جیڑا حضور دے میلاد تے رویا او شیطان ہے اور جیڑا آج رو رہا ہے او شیطان دا سمجھنا چاہیے نا جی چوتھی جگہ تے وحین انزلت فاتحہ جس وقت سورت فاتحہ نازل ہوئی ہے شیطان بڑا چیخا مار مار کے رویا بڑا اچھی دھاڑا مار مار کے رویا